بڑے افسوس دے نال میں ایہہ خبر جیہڑی تہانوں دسن لگی آں۔ افسوس وی آ اور وچوں وچ خوش وی آں کہ چلو جان چھٹی، کیونکہ مودی دا تختہ بری طرح الٹ چکیا اے۔ مودی نوں جیہڑا نا اوہ جیہڑی ذلالت اے نا، اوہنوں اوہدی لے کے ڈب گئی اے۔ تختہ بالکل الٹ دتا اے اور آفت زدہ عمارت جیہڑی اے نا، اوہ لرزدی پئی اے انڈیا دے وچ۔ ملک دی نوجوان نسل جیہڑی اے، اوہ سڑکاں دے اتے آ کے بیٹھی اے۔ کاکروچ جنتا پارٹی مودی حکومت واسطے بلکہ اک ڈراؤنا خواب بن گئی اے۔ جین زی دی کاکروچ جنتا پارٹی نے فاشسٹ جیہڑی مودی حکومت اے، ایہدیاں بنیاداں ایس قدر ہلا دتیاں نیں کہ ایہہ ڈگن والی نہیں اے، ایہہ ہولی ہولی ڈگدی پئی اے۔ ہجے اک مالا ڈگیا اے، دوجا ڈگے گا، فیر تیجا ڈگے گا۔ نریندر مودی دا ایہہ آمرانہ نظام جیہڑا اے، اوہ صرف اور صرف آخری ساہواں لیندا پیا۔ ویسے مرنوں تاں پہلے ای تیار سی، لیکن تھوڑیاں کجھ گولیاں گالیاں جیہیاں کھا کے اپنے آپ نوں ٹھیک رکھیا ہویا سی ایہنے۔ ہن بالکل آخری ساہواں تے اے اور ڈاکٹرز نے جواب دتا اے کہ بھئی کسے وی ٹائم، آہو، I am sorry, اسیں کہہ سکدے آں۔ تعلیمی نظام دی اس بدترین نااہلی اور جیہڑا ایہہ پیپرز جیہڑے لیک ہوندے نیں، ایہدے سکینڈلز نے لکھاں بچے جیہڑے ہیگے نیں، اوہناں دا مستقبل بالکل نیرو نیر کر دتا اے۔ تعلیمی نااہلی اور مایوسی دے کر کے 20 توں زیادہ طالب علم، مطلب انتہائی دکھی دل دے نال مینوں کہنا پیندا پیا کہ خودکشیاں کرن دے اتے مجبور اے۔ لیکن نہیں، اوہدے تاں مودی حکومت دے تاں کن تے جوں تک نہیں رینگدی ہیگی۔ تقریباً 22,80,000 توں زیادہ متاثرہ طلبہ جیہڑے صبر دا پیمانہ اے، اوہ ہن وچ رہیا ای نہیں ہیگا۔ خون دے اس کھیڈ نے بھارتی نوجواناں نوں سڑکاں دے اتے آن دے اتے کیتا مجبور۔ اور ایہہ جیہڑی کاکروچ جنتا پارٹی اے، ایہنے اس نااہلی دے خلاف نئی دہلی دے جیہڑا جنتر منتر دے اتے جیہڑا اوہ احتجاجی دھرنا دتا اے اور طلباء، اوہناں دے والدین، سیاسی سماجی کارکنان اور پارلیمنٹ جیہڑا ہیگا اوہدے ول پیش قدمی کیتی ساریاں نے رل کے۔ اور اوہناں دا مطالبہ کی اے؟ مطالبہ تاں ہے ای نہیں نا، مطالبہ اے صرف اک ای، اور اوہ وی اک ای اے کہ تعلیمی نظام دے اتے بنیادی اصلاحات جیہڑیاں نا اوہ کیتیاں جان، کوئی ایہنوں ڈھنگ دا نظام بنایا جاوے۔ اور ایہدے نال نال جیہڑا ایہہ مرکزی وزیر، جیہڑا وزیر تعلیم ایہناں دا دھرمیندر پردھان اے، حالانکہ کنا ٹائم ہو گیا، پتہ نہیں دھرمیندر جیہڑا ہیگا اوہدے کول کیہڑی ایسی کوئی طلسماتی چیز ہیگی اے جیہڑا مودی اوہنوں ہٹاندا نہیں پیا۔ اوہدے استعفے دا مطالبہ کیتا اے، لیکن فیر وی اوہدے کولوں استعفیٰ نہیں لیا جا رہیا۔ مودی حکومت نے طلباء دے اس پرامن احتجاج دا جیہڑا جواب اے، اوہ کی دتا؟ بجائے اوہناں دا مطالبہ منن دے، اوہناں دے اتے کیتا تشدد۔ بھارتی پولیس نے بے گناہ اور نہتے طلباء دے اتے بے ایمانہ لاٹھی چارج کیتا اے۔ تے ویسے جیہڑے نیں ایہناں دے میڈیا دے اتے بہہ کے بڑیاں کوئی گلاں ہوندیاں نیں کہ دیکھیں جی، پاکستان کے اوپر جو پرامن احتجاج کرنے والے لوگ ہیں، دیکھیں ان پر کتنا ظلم ہو رہا ہے، یہ دیکھیں آپ، پاکستان کی عوام کے اوپر جو ہے نا وہ پہاڑ توڑ دیا ہے پاکستان کی گورنمنٹ نے۔ تے آہ تسیں اپنا وی دیکھ لو کہ کی چل رہیا ایتھے۔ جیہڑے اوہ طلباء نیں جیہڑے اپنے حق واسطے باہر نکلے نیں اور اوہناں دے کولے کوئی ایسی کوئی چیز نہیں ہیگی کہ اوہ امن خراب کرن، اوہ تاں وچارے بیٹھے نیں بھکھ ہڑتال کردے، اوہناں دے اتے پولیس چھڈ دتی، اوہ وی لاٹھی چارج بدترین، اور مظاہرین نوں منتشر کرن واسطے زہریلی آنسو گیس جیہڑی اے نا، اوہدے شیل چھڈے گئے نیں۔ پولیس دی اس غنڈہ گردی نے مودی سرکار دے اس گھنونے، مینوں پسند ای نہیں اے شکل ایہدی ویسے وی، گھنونے سفاک چہرے نوں بالکل بے نقاب کر دتا اے۔ اور دہلی پولیس دی اس بزدلانہ کارروائی دے دوران شہر دے کئی علاقیاں دے وچ ایہہ جیہڑا انٹرنیٹ سروس اے، اوہ بند اے۔ اوہ تاں چاہندے آ کہ بھئی بند رہوے اور ایہہ خبراں باہر نہ جان، لیکن کوئی وی چیز لکدی نہیں ہیگی، چھپدی نہیں ہیگی، باہر آ جاندی اے۔ اوہ انٹرنیٹ سروس بند کیتی اے تاکہ دنیا تک مودی دی جیہڑی ایہہ درندگی دی خبر اے نا، اوہ نہ پہنچ سکے۔ لیکن کی سچائی نوں انٹرنیٹ بند کر کے تسیں چھپا سکدے، لکو سکدے؟ کی خوف دا ایہہ نظام ہن زیادہ دیر کی چلے گا، رہ سکدا اے؟ نڈر مظاہرین نے اس سارے تشدد دے کر کے وی، فیر وی اوہناں نے آکھیا بھئی اسیں ایدھر توں اودھر نہیں ہونا، ایہہ دھرنا جاری رہے گا، ایہہ احتجاج جاری رہے گا۔ اور جون دی شدید گرمی دے وچ کئی نوجواناں نے سڑکاں اور فٹ پاتھ دے اتے اپنیاں راتاں لنگھائیاں نیں۔ سی جے پی دے بانی ابھیجیت دھوپکے نے سوشل میڈیا توں شروع ہون والی اس تحریک دا ہن سڑکاں دا جیہڑا ایہنوں طوفان بنا دتا اے۔ اور ابھیجیت نے مودی دی ہٹ دھرمی دا مقابلہ کر کے جیہڑا نا کرن واسطے جیہڑے کسان نیں، اوہناں دی وی مدد منگی اے۔ اور اوہناں نے یاد دلایا کہ جدوں کسان سڑکاں دے اتے آندا اے نا، تے طلباء اوہناں دے نال کھڑے ہوئے سی۔ اور ہن وقت آ گیا کہ جیہڑا اک کسان اے، اوہ وی طلباء دے نال جیہڑا نا اوہ کھڑا ہووے، موڈھے نال موڈھا جوڑ کے۔ بین الاقوامی میڈیا وی مودی حکومت دی اس درندگی اور نااہلی دے اتے چیکاں ماردی پئی اے۔ عالمی جریدے الجزیرہ دے مطابق امتحانی پرچیاں دا بار بار لیک ہونا، ایہہ شدید بے روزگاری جیہڑی ہیگی اے نا، ایہہ بھارتی نوجواناں دا مقدر بندی جا رہی اے اور اس ناانصافی نے نوجوان نسل دے اندر غصہ پیدا کر دتا اے، نفرت پیدا کر دتی اے۔ ساؤتھ چائنا مارننگ جیہڑی پوسٹ ہیگی اے، اوہدا تجزیہ اے کہ جین زی احتجاج شری لنکا، بنگلہ دیش اور نیپال دی طرز دے اتے اک بہت وڈے انقلاب دی آہٹ اے۔ کاکروچ جنتا پارٹی نے مودی سرکار دا جیہڑا وی کچا چٹھا جیہا ہیگا سی نا، اوہناں نے آکھیا کہ جی ایہہ لو، آہ جے مودی سرکار، رکھ تا دنیا دے اگے۔ حالات ایس ویلے اینے خراب ہوئے پئے اے کہ جدوں معروف ماہر تعلیم اور جیہڑے سماجی کارکن سونم، تسیں کافی اکثر اوہنوں خبراں دیاں سرخیاں چ دیکھیا ہیگا، سونم وانگچک جیہڑے ہیگے نیں، اوہناں نوں کر لیا گرفتار اور زبردستی گرفتار کر کے ہسپتال منتقل کر دتا اے۔ اس بزدلانہ حرکت دے کر کے طالب علماں دا غصہ جیہڑا ہیگا نا، اوہ مزید بے قابو ہوندا پیا اے۔ طالب علم اس چیز نوں برداشت نہیں کردے پئے۔ ابھیجیت دپکے نے آکھیا کہ جی ایہہ پولیس دی وردی دے وچ پولیس نہیں ہیگی سی۔ اوہناں نے پچھیا، جی ہیں، فیر کون سی؟ اوہناں نے صاف صاف آکھیا کہ جناب، پولیس دی وردی دے وچ آر ایس ایس دے جیہڑے غنڈے نیں، اوہ آئے سی اور زبردستی سونم وانگچک نوں ایتھوں گریبان توں پھڑیا اور لے گئے۔ اس مجرمانہ اقدام توں بعد ہن صرف اور صرف جیہڑا ہے نا اوہ، جیہڑا ایہہ وزیر تعلیم ہیگا اے، اوہدے استعفے تک ہن نا گل نہیں بننی ہیگی۔ سی جے پی نے ہن اس نااہل اور ظالم وزیر اعظم نریندر مودی توں فوری طور دے اتے استعفے دا مطالبہ کر دتا اے۔ سو لہٰذا اس سیگمنٹ دے آغاز وچ میں آکھیا سی نا کہ بس گیا مودی، تختہ گیا الٹ۔ گل ہن صرف وزیر تعلیم توں نکل کے ہن آ گئی اے وزیر اعظم دے استعفے تک، ایہہ مودی دے استعفے تک۔ مودی حکومت دی اس بربریت دے اتے اپوزیشن جماعتاں نے وی سخت ترین ردعمل دا اظہار کیتا اے۔ ایون کہ اپوزیشن اور کانگریس نے نہتے نوجواناں دے اتے جیہڑے مظالم کیتے جا رہے نیں، اوہناں نے آکھیا بھئی حد ہو گئی بھئی، کہ چل کیا رہا ہے؟ اوہناں نے شدید الفاظ دے وچ مذمت کیتی اے۔ اور جیہڑے اج کل اپوزیشن جیہڑے لیڈر نیں، جیہڑا بڑا تہانوں نظر آندے نیں ہر پاسے، راہل گاندھی، اوہناں نے پولیس دے اس بے ایمانہ تشدد نوں جمہوریت دا قتل قرار دتا اے۔ راہل گاندھی دا کہنا ہے کہ ہندوتوا پسند تنظیم آر ایس ایس نے بھارت دے پورے تعلیمی نظام دا جنازہ کر دتا ہے، یعنی قبضہ کر کے رکھیا ہویا ہے۔ نریندر مودی بھارتی تاریخ دا سب توں زیادہ جیہڑا ہے نا اوہ نوجوان دشمن وزیر اعظم ثابت ہویا ہے اور ہزاراں بچیاں اور بچے محض آپدے بہتر مستقبل اور جائز حقوق دی جنگ لڑدے پئے سی، لیکن مودی نے سارے بھارتی نوجواناں دی بے توقیری کیتی ہے اور اوہناں دے اتے تشدد کرایا ہے۔ مودی دی ساری ناکام پالیسیاں اور مظالم دے باوجود کاکروچ جنتا پارٹی دی مقبولیت دے وچ اینا نہیں بلکہ دگنا اضافہ ہوندا پیا۔ سوشل میڈیا توں اٹھن والی ایہہ آواز جیہڑی ہے نا، اوہ صرف خالی اک آواز نہیں رہی، ایہہ بن گئی اے طوفان۔ دلی دا جنتر منتر ہن مودی دی فرعونیت دے خاتمے دا مرکز بن چکیا ہے۔ سوال ایہہ پیدا ہوندا ہے کہ کی مودی دا ظالمانہ نظام اس طوفان نوں روک پائے گا؟ ہیگا اینا زور؟ ایہہ تاں آپ مفلوج ہویا پیا، کیویں روکے گا طوفان نوں؟ یا جین زی دی ایہہ لہر جیہڑی ہے، ایہہ مودی دی فاشسٹ حکومت نوں آپدے نال اک، جیویں نہیں کہندے کہ بہا آندا ہے، اوہدے نال ہی بہا کے لے جائے گی؟ کی آپدے حقوق منگن والے جیہڑے بچے نیں، اوہناں دے اتے اس طرح بدترین لاٹھی چارج کرنا چاہیدا؟ کی ایہہ اس طرح مودی دا اقتدار بچ جائے گا؟ دیکھو جناب والا، تاریخ گواہ ہے کہ جدوں نڈر نوجوان سڑکاں دے اتے نکلدے آ نا، تاں فیر وڈی توں وڈی ڈکٹیٹرشپ جیہڑی ہیگی ہے نا، وڈی توں وڈی ڈکٹیٹرشپ، اوہدا خاتمہ ہو جاندا ہے۔ اور مودی سرکار دا عبرتناک انجام آیا ہی پیا ہے۔ ایہہ نہیں کہہ سکدے کہ بالکل قریب ہے، عبرتناک انجام بالکل آ گیا ہے۔ اور ظلم دی ایہہ رات ہن بالکل ڈھلن والی ہے۔ کاکروچ جنتا پارٹی نے بھارتی نوجواناں دے وچ آزادی اور انقلاب دی اک ایسی شمع روشن کیتی ہے، جنہے مودی دا جیہڑا نا اوہ کوئی وی تشدد آ گیا اوہدے سامنے تے اوہنے آکھیا کہ نہیں، اسیں برداشت نہیں کرنا، بجھا دتی اس ہر چیز نوں۔ مودی حکومت دیاں بنیاداں ہلدیاں پئیاں نیں اور عنقریب ایہہ ظالمانہ اقتدار بالکل جیویں بلڈنگ ڈگدی ہے نا، اک ڈگدی ہولی ہولی، اک ڈگدی ہے ایداں ٹھا کر کے۔ زمین بوس ہوئے گا ایہدا ایہہ ظالمانہ اقتدار۔